معاشرے دے حوالے نال ہک نظم۔ عجب اج زمانے چ رواج ہو گیا اے، ہر بندہ کہیں دا محتاج ہو گیا اے۔ عجب اج زمانے چ رواج ہو گیا اے، ہر بندہ کہیں دا محتاج ہو گیا اے۔ دھیاں تے بھیناں دی گل کوئی نہیں رہ گئی۔ دھیاں تے بھیناں دی گل کوئی نہیں رہ گئی۔ عزت توں اگے جو داج ہو گیا اے۔ عجب اج زمانے چ رواج ہو گیا اے، ہر بندہ کہیں دا محتاج ہو گیا اے۔ عزت دے رکھوالے ہن کوئی نہیں لبھدے۔ عزت دے رکھوالے ہن کوئی نہیں لبھدے، کیوں جو عزت نوں لٹنا ثواب ہو گیا اے۔ عجب اج زمانے چ رواج ہو گیا اے، ہر بندہ کہیں دا محتاج ہو گیا اے۔ کھاون دی خاطر عزت لٹی گئی۔ کھاون دی خاطر عزت لٹی گئی، کیوں جو عزت توں مہنگا اناج ہو گیا اے۔ عجب اج زمانے چ رواج ہو گیا اے، ہر بندہ کہیں دا محتاج ہو گیا اے۔ ان پڑھ جو کرن تے سمجھا وی سگیے۔ ان پڑھ جو کرن تے سمجھا وی سگیے، پڑھا لکھا طبقہ بدمزاج ہو گیا اے۔ عجب اج زمانے چ رواج ہو گیا اے، ہر بندہ کہیں دا محتاج ہو گیا اے۔ نعیم ہن انج دی ہوا چل گئی اے۔ نعیم ہن انج دی ہوا چل گئی اے، عزت امیراں دا کھاج ہو گیا اے۔ عجب اج زمانے چ رواج ہو گیا اے، ہر بندہ کہیں دا محتاج ہو گیا اے۔